او حارب پیا محفل نصیب کرے جہ وچ آجل تیری ذات ہوئے قرآن کریم جالو لیا ہوون تیرا ذکر تے محفل نات ہوئے رسالت دے نعرے ہنن عاشق یا رسول اللہ وائی بات ہوئے میری دل منگدی ہے ایویں موسن ہر ڈیہ اہڑا ہر رات ہوئے صلی اللہ علیہ رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ سوال کو نبیاں وچ پہلا نمبر ہے حسن حسین دا نانا سٹھا کتاباں وچ قرآن ملکاں وچ عرب شہراں وچ مکہ مدینہ سٹھا جبلاں وچ احد تے نور جبل جبل رحمت تے ترسینہ سٹھا محسن ہے قدر دی رات سٹھی جمعوار رمضان مہینہ سٹھا صلی اللہ علیہ رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ جاڑے جانب موجا سانی پیرڑا پائن جاڑے جانب موجا سانی پیرڑا پائن ککر چھاو بکن پیا ککر چھاو بکن پیا ککر چھاو بکن پیا ککر چھاو بکن پیا بادل بوند وسائل سانی پیرڑا پائن او جب رستے سا جب سجن ویندہ اوہ دگ مٹھن سا سرحات داغا سندس راز جرانا سندس راز جرانا جاڑے واگورا انسانی پیرڑا پائن جاڑے واگورا انسانی پیرڑا پائن ککر چھاو بکن پیا ککر چھاو بکن پیا